سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا مختصر حمد و صلاۃ تو بعد عزیز بھائیو اللہ تعالیٰ دا نہایت ہی شکر ہے کہ جن دی توفیق خاص نال اسیں اللہ دے گھر اندر جمع ہویاں میں دعا کرنا کہ جتنی بھی اسی مشقت کیتی ہے انتظار کیتا ہے اللہ ان دے بدلے دے اندر اللہ ساڑیاں نیکیاں وچ اضافہ کر دے اچھی آکھو آمین اللہ ان دے بدلے دے اندر جنت ساڑے نام کر دے میرے پیارے بھائیوں موت ایک ایسی اٹل حقیقت ہے کہ جن دا انکار نہیں کیتا جا سکتا ایک عربی دا شاعر ہے انہیں ایک جملہ لکھیا ہے الموت قدحٌ کل نفس شاربوها والقبر باب کل نفس داخلوها کہ موت ایک ایسا جام ہے کہ جو ہر انسان کو پینا پڑے گا اور قبر ایک ایسا دروازہ ہے جس سے ہر بندے کو گزرنا پڑے گا میرے پیارے بھائیوں بڑے بڑے طاقتور آئے جڑے دنیا نو فتح کرن دے خواب دیکھ دے سن ایک وقت آیا اس دنیا دے اندر کوئی نیک ہوئے کوئی بد ہوئے کوئی مسلم ہوئے کوئی غیر مسلم ہوئے جو بھی ہے سب نے مرنا ہے کل نفس ذائقۃ الموت ایک مقام تے فرمایا کل من علیہا فان ہر شے فانی ہے صرف اللہ دی ذات لسانی اللہ دی ذات ہی رہنی میری کی حقیقت ہے تہاڈی کی زندگی ہے میری حیثیت کی ہے یہ تے حیثیتاں والے ٹر گئے اگر اس دنیا تے رہنا ہوندا تے جناب محمد رسول اللہ زندہ رہندے اگر اس دنیا تے رہنا ہوندا تے انبیاء کرام زندہ رہندے نبی پاک علیہ السلام دے بارے قرآن کہہ رہے ہے انکا میتن سونیا تسی نہیں ٹر جانا ایک مقام تے فرمایا آفا ان متا فاہم الخالدون سونیا تسی نہیں ٹر جانا ہے تو آڑے دشمنہ بھی ٹر جانا ہر بندے نے جانا ہے تو میرے محترم بھائیوں میرے محبوب جناب محمد رسول اللہ آواز اتھے ٹھیک سی بالکل اتھے رہن دیو اور آواز صاف مزید کر دیو ایک وقت آنا ہے
آج دے دن یعنی 12 ربیع الاول سوار والے دن جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دنیا تو رخصت ہو گیا، اور آپ دی وفات تو قبل چاند ایک اشارات مل گئے سن کہ جنہ تو پتہ لگا سی کہ نبی پاک علیہ السلام دی جدائی دا وقت قریب آ چکی ہے، اور صحابہ نے آپ دی اس جدائی نو اس اشارات نو محسوس بھی کیتا۔ تو میں انشاءاللہ اسے مناسبت دے نال گفتگو کرنا چاہنا۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے۔ مائک آواز کھچ رہے ہیں صاحب، مزید کھولو آواز۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کر دے، فرمایا الیوم اکملت لکم دینکم وَأَتْمَمْتُ عَلَيْكُمْ نِعْمَتِي وَرَضِيتُ لَكُمُ الْإِسْلَامَ دِينًا۔ اللہ اکبر اللہ۔ نبی پاک علیہ السلام پوری توجہ نال ذرا بیٹھنا ہے، میں انشاءاللہ بڑے اختصار علی موضوع کو کمپلیٹ کرنا ہے۔ اللہ اکبر اللہ۔ نبی پاک علیہ السلام حجۃ الوداع دا موقع، نبی پاک علیہ السلام اپنے صحابہ دے اندر تشریف فرمانے، اسے دوران قرآن پاک دی ایت نازل ہوئی ہے، فرمایا محبوب الیوم اکملت لکم دینکم، دین مکمل ہو چکی ہے، اسی اپنی نعمت نو پورا کر دیتا ہے۔ تے جدو قرآن پاک دی ایت نازل ہوئی ہے نا، سیدنا فاروق اعظم دیاں اکھاں ڈل پیاں، ٹائی مار کے رون لگ پے فاروق اعظم۔ صحابہ کہندے نے اسی حیران ہو گئے، اللہ دے پیغمبر تے قرآن نازل ہویا ہے تے فاروق ایویں روئی جاندے نے۔ سیدنا فاروق اعظم فرما دے نے کائنات دے لوگو اللہ اکبر، اللہ دا قانون ہے، جدو بھی کوئی بندہ دنیا تے آندا ہے، نبی دنیا تے آندا ہے، جدوں دی ڈیوٹی مک جاندی ہے، اللہ دین مکمل ہو گیا ہے، اللہ دے پیغمبر ہن زیادہ دیر تک زندہ نہیں رہن گے۔ اشارات میرے پیغمبر دی وفات دے حضرات محترم ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے۔ رائی بخاری اندر رائی تو سلاست اکمارین، ایک دن میں خواب دیکھیا تے خواب دے اندر میرے حجرے دے اندر 3 چن گر پے، تے میں خواب اپنے بابے ابو بکر صدیق دے سامنے بیان کیتا، تے میرے بابا کہندے نے عائشہ اندی تعبیر تو کرنا کیے، تے میں آکھیا بابا مینوں تے تعبیر انج لگ دیے اللہ مینوں 3 بیٹے عطا کرے گا۔ تے جد نبی پاک دنیا تو چلے گئے، حضرت ابو بکر صدیق گھر وچ آئے نے، تے آکھیاں دے نے عائشہ آج تیرے خواب دی تعبیر پوری ہو گئی ہے، انہاں 3 چناں دے وچوں ایک چن تیرے حجرے وچ دفن ہو گیا ہے۔ اشارات میرے پیغمبر دی وفات دے حضرات محترم میرے پیغمبر دی عادت مبارکہ، اللہ دے محبوب پیغمبر ہر رمضان دے اندر 10 دن دا اعتکاف کریا کر دے سن، اور جبریل امین القرآن دا دور کریا کر دے سن۔ میں قربان جاواں نوریاں دا سردار سندا تے میرے نبی قرآن سنا دے، لیکن 11 ہجری دا جڑا رمضان گزریا، اس رمضان دے اندر میرے پیغمبر نے 10 دن نہیں بلکہ 20 دن اعتکاف فرمایا، اور قرآن پاک دا دور کیتا 2 مرتبہ۔ اللہ اکبر۔ اسے دوران قرآن پاک دی ایت نازل ہوئی ہے، فرمایا اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ
اللہ افواجا۔ حضرت ابن عباس فرماتے نے یہ سورت میرے پیغمبر دی وفات دی خبر بن کے آئی ہے، یہ سورت میرے پیغمبر دی جدائی دی خبر لے کے آئی ہے، اشارات میرے پیغمبر دی وفات دے۔ پھر چل دیاں ایک دن انجدہ بھی آیا، میرے پیغمبر نے حضرت معاذ بن جبل کو ایک طرف روانہ کیتا، امیر بنا کے بھیجیا۔ حضرت معاذ فرماتے نے نبی پاک مینوں مدینے بار چھڈن واسطے ٹر گئے، میں سواری دیاں، نبی پاک پیدل جا رہے نے۔ اللہ دے پیغمبر نے بڑیاں وصیتاں فرمائیاں، آخر نبی پاک نے یہ بھی آکھیا، فرمایا معاذ ہن تو جاندا پیے مدینہ چھڈ کے، ہو سکدے دوبارہ آویں تینوں میں نظر نہ آواں، میری قبر نظر آوے۔ اشارات میرے پیغمبر دی وفات دے۔ حضرات محترم پھر چل دیاں ایک رات دی رات آئی ہے، میرے پیغمبر دی رات اپنے بستر تو اٹھ پے تے میرے پیغمبر بقیع قبرستان دے اندر چلے گئے۔ اللہ دے پیغمبر نے انہاں واسطے رو رو کے دعاواں کیتیاں۔ بقیع قبرستان دے اندر میرے پیغمبر دیاں بیٹیاں دیاں قبراں موجود نے جڑیاں نبی پاک دی زندگی دی اندر دنیا تو ٹر گئیاں۔ اللہ اکبر، اللہ راوی بیان کردا ہے نبی پاک نالے دعاواں کر رہے نے، انج روندے پے نے جویں کوئی بچھڑیا بندہ روندا پیا ہے۔ اللہ اکبر، اللہ پھر چل دیاں ایک رات انج دی رات آئی ہے، میرے پیغمبر دے سر پاک اندر درد ہون لگ پیا ہے، ایڈی شدید درد ہوئی ہے۔ میرے پیغمبر گھر وچ آئے تے ماں جی عائشہ صدیقہ نو آکھیا، عائشہ میرے سر وچ بڑی شدید درد ہوندی پئی ہے تے ماں فرماندیاں نے میں نبی پاک علیہ السلام نے جدوں مینوں ایک گل کیتی نا، نبی پاک دے سر تے میں ایک پٹکا بن دیتا، یعنی ایک پٹی نما چیز بن دیتی۔ روزانہ میرے پیغمبر دی طبیعت خراب ہوندی جا رہی ہے، اللہ دے پیغمبر تے بخار دی شدت آندی جا رہی ہے۔ پھر اللہ دے پیغمبر روزانہ کہن لگ پے اینا آنا غدان، کل میں کس بیوی دے گھر وچ ہوواں گا، کل میں کس بیوی دے گھر وچ ہوواں گا۔ میرے نبی نوں عائشہ نال بڑا پیار ہے، بیویاں کٹھیاں ہو کے آئیاں، سونیا سانوں پتہ لگ گیا ہے تسی عائشہ گھر جانا چاہندے ہو، سانوں کوئی اعتراض نہیں، تسی جانا چاہندے ہو تے جا سکدے ہو۔ میرے پیغمبر اس وقت سیدنا میمونہ دے گھر دے اندر نبی پاک علیہ السلام نے فرمایا علی نو بلایا جائے نا، عباس نو بلایا جائے نا، علی بھی آ گئے تے عباس بھی آ گئے رضی اللہ تعالی عنہما۔ کائنات دے لوگوں میرے پیغمبر کو چلن دیاں طاقتاں بھی نہیں رہ گئیاں، میرے پیغمبر نے ایک ہاتھ ابن عباس دے کندھے تے رکھیا ہے، ایک ہاتھ علی دے کندھے تے رکھیا ہے۔ اسی طریقے نال میرے پیغمبر ماں جی عائشہ دے حجرے اندر آئے نے تے ماں فرماندیاں نے جدوں نبی پاک نے میرے حجرے وچ قدم رکھیا ہے نا تے دیکھ کر کے میری آنکھاں چوں آنسو آ گئے، میرے پیغمبر دے پیر زمین نال کسڑدے ہوئے آ رہے نے۔ اللہ دے پیغمبر دی طبیعت اتنی خراب ہے، حالانکہ عمر بھی اتنی زیادہ کوئی نہیں۔ حضرت انس فرماتے نے ایک دن آخری ایام اندر میں اپنے پیغمبر دے چہرے تے غور نہ نظر ماری، نبی پاک دی داڑھی وچ کوئی چند سفید بال نظر آئے نے، یعنی عمر بھی اتنی زیادہ کوئی نہیں، نبی پاک دی طبیعت اتنی خراب ہو گئی ہے۔ اللہ اکبر، اللہ پھر نبی پاک نے فرمایا، آقا فرماتے نے چاند مختلف قومیاں دلی چو پانی لے آندہ جائے نا، پانی مگوایا گیا، میرے پیغمبر دے جسم دے اتے یعنی سر مبارک دے اتے ڈال دیتا گیا۔ اللہ دے پیغمبر دی طبیعت کافی بہتر ہو گئی ہے۔ اللہ اکبر، اللہ ماں فرماندیاں نے جدو نبی پاک میرے حجرے اندر آئے نا میں طبیعت نوے کھیا، ایتھے میں گل کرنا چاہنا، نبی پاک میرے حجرے
وچ آئے نے میں نبی پاک تے دم کرنا شروع کر دیتا ہے قل اعوذ برب الفلق قل اعوذ برب الناس میں پڑھی جا رہی ہوں اللہ اکبر اللہ طبیعت نہیں خراب ہے میرے نبی دے صحابہ اکثر جملہ کہہ کے رو پیا کر دے سن یوم الخمیس یعنی جمعرات دا دہاڑا و دہاڑا ہے جدن نبی پاک دی طبیعت اندر کافی ضعف آ گیا ہے اللہ دے پیغمبر نے آخری نماز صحابہ نو پڑھائی ہے جمعرات والے دن نماز مغرب میرے پیغمبر نے جماعت نل کروائی ہے سورۃ المرسلات دی تلاوت میرے پیغمبر نے کی تھی ہے ماں فرما دیا نے اس تو بعد نبی پاک مسجد وچ نہیں جا سکے نماز دی خرد نال یعنی آخری نماز نبی پاک علیہ السلام نے پڑھائی ہے اللہ اکبر ماں فرما دیا نے ادھروں عشاء دی اذان واسطے سیدنا بلال نے اذان کہہ دیتی ہے ادھر میرے نبی تے پھر غشیاں پہن لگ پیاں نے نبی پاک اٹھ کے جان لگے نبی پاک تے غشی داری ہوئی ہے ماں فرما دیا نے میں نبی پاک دا سر اپنی گود وچ رکھ لیا ہے اللہ تے پھر دم کرن لگ پیاں ہوش آیا تے نبی پاک نے کی فرمایا اے گل سنیا جے میں تینوں نہیں کہندا منا خوشیاں رج کے منا لیکن ویکھ میرے نبی پیغام کی دے رہے ہوش آیا فرمایا میرے صحابہ نے نماز پڑھی ہے کہ نہیں پڑھی نبی پاک دی طبیعت کنی خراب ہے پر پھر بھی پوچھ دینے نماز پڑھی ہے کہ نہیں پڑھی ماں فرما دیا نے میں کیا محبوب تیرے صحابہ تے صفا بن کے انتظار پہ کر دینے اللہ دے پیغمبر کدوں آن گے کدوں نبی پاک نمازہ پڑھان گے نبی پاک علیہ السلام نے فرمایا مروا ابا بکرین فلیصلی بالناس ابو بکر نو آکھو نماز پڑھا دے نا تے ماں فرما دیا نے میں رو کیا سونیا میرا بابا تے اگے ہی روندا پیا تہاڈی جدائی تہاڈے بیماری تے غم دے اندر تے ابو بکر کیویں تہاڈے مصلی تے جائے گا تے میرے آقا فرما دے نے عائشہ اس گل میں حکم پیا دینا وا مرو ابا بکرین فلیصلی بالناس ابو بکر نو آکھو نماز پڑھاوے میرے پیغمبر دے مصلی تے ابو بکر آ گئے نے کائنات دے لوگوں پھر چل دیاں میرے پیغمبر دی طبیعت اندر ہور ضعف آندا جا رہا ہے اللہ دے پیغمبر دی طبیعت کافی خراب ہوتی جا رہی ہے نبی پاک علیہ السلام پھر چلے گئے مسجد نبی دی اندر جدو اگلا دن چڑھیا تے نبی پاک علیہ السلام بڑی مشکل دن مسجد اندر آئے نے منبر لگوایا ہے تے نبی پاک علیہ السلام نے ایک سونا جہا خطبہ پڑھیا ہے صحابہ جمانے تے نبی پاک علیہ السلام فرما دینے میرے صحابیوں اللہ نے ایک بندے نو اختیار دے دیتا ہے وہ دنیا تے رہنا چاہے تے رہ سکتا ہے چاہے تے اپنے رب کل جانو پسند کر لوے جو اس بندے نے اپنے رب کل جانو پسند کر لیا ہے بڑھا ابو بکر صدیق حضرت ابو بکر صدیق رون لگ پے صحابہ کہندے نے اسی سمجھیا نبی پاخرے کندی گل پہ کر دینے اے نہیں روئی جا رہے نے ابو بکر صدیق فرما دینے صحابیوں اے جڑے بندے دی گل ہو رہی ہے کوئی اور نہیں اللہ دے پیغمبر نے اللہ دے پیغمبر دی جدائی دا وقت قریب آ گیا ہے پھر میرے پیغمبر نے اور بھی تھے وسیعتاں فرمایا لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبور انبیائہم مساجدا فرمایا میرے صحابہ پہلے لوگ جدو ٹر جاندے سن انہاں دی جڑی قوم سی قبراں تے سجدے کرن لگ پیندی سی میں تانوں وصیت پیا کرنا وا تواڈے چوں کوئی بندہ میری قبر تے سجدہ نہ کرے میں تانوں نصیحت پیا کرنا وا اس تو بعد نبی پاک علیہ السلام نے فرمایا آقا فرماندے نے ہے کوئی بندہ جنہیں میرے کولوں بدلہ لینا ہو
ہوئے جنہیں کو پیسے لینے نے میں پیسے دینوں تیار ہاں جنہیں کو بدلہ لینا ہے میں بدلہ دینوں تیار ہاں ایک صحابی اٹھے آئے میں قربان جاواں اللہ دی قسمیں لوگ اللہ کر دینے وہ ایک صحابہ کی میں محبتہ پہ کر دینے ایک صحابی کھڑا ہو گیا ہے آندھا سونیا میں بدلہ لینا ہے ایک دل جنگی ٹرینک دی اندر تجھے میرے چھڑی ماری سینا اللہ اکبر میں بدلہ لینا ہے اٹھ کے کھڑا ہو گیا ہے نبی پاک فرما دینی آ بھئی بدلہ لے لے اندہ نام حضرت اوکاشا ہے کہندہ سونیا توڑے جسم سے کپڑا نہیں سی کپڑا ہٹا دیو نا میرے پیغمبر نے کپڑا پیچھے کیتا حضرت اوکاشا دوڑ کر کے میرے پیغمبر دے جسم دے نال چمڑ گئے بوسا لین لگ پے آدھے سونیا میں تے سوچ بھی نہیں سکدا میں تے آکھی آئے آخری ایا پتہ نہیں پھر دوبارہ موقع ملنا کہ نہیں ملنا نبی بعد ابو سی لے لوا اللہ اکبر اللہ اس تو بعد نصیحتاں کرن تو بعد نبی پاک اپنے گھر وچ آ گئے نے ماں فرما دیا نے پھر آخری سارے ایام نبی پاک علیہ السلام نے ماں جی دے حجرے دے اندر گزارے نے پھر چل دیا نبی پاک علیہ السلام نے ماں جی نو فرمایا عائشہ گل سن لے میرے گھر دے اندر کوئی دنیا دی دولت موجود ہے فرمایا جی کچھ دینار پہنے کوئی درہم پہنے فرمایا سارے چک لے کہ اللہ دے رستے وچ تقسیم کر دے میں نہیں چاہتا میں دنیا تو جاواں تے دنیا دی دولت میرے گھر وچ موجود ہوئے اللہ دے رستے اندر صدقہ کر دیتا ہے اس بعد نبی پاک علیہ السلام نے فرمایا عائشہ میرا دل کر دے میں اپنے حسن و حسین نو مل لواں میں بیٹی فاطمہ نو مل لواں حسن و حسین نو بلایا گیا میرے پیغمبر نے پیار فرمایا تھوڑی دیر تو بعد ماں جی فاطمہ بھی آ گئیاں تے ماں فاطمہ نے بیکھیا تے فرما دیا نے واہ کربا باہو آج میرے باپے تے کنی تکلیف ہے آج میرے باپے نو کننا بخار ہے تے نبی پاک علیہ السلام نے فرمایا فاطمہ غم نہ کر آج تو بعد تیرے باپے دیاں ساریاں تکلیفاں مک جان گیاں بیٹا فاطمہ آج تو بعد کوئی تیرے باپے تے ظلم نہیں کرے گا آج تو بعد کوئی پڑکا پا کے پھانی دیا کرے گا تے ماں فاطمہ رون لگ پئیاں میرے پیغمبر فرما دینے فاطمہ بیٹا اپنا کان میرے قریب کرنا تے ماں فاطمہ نے میرے نبی دے کان قریب کیتا فرمایا بیٹا گل سن اللہ نے میں نو اطلاع دے دیتی ہے صاف تو پہلا آخرت دی اندر جنت دی اندر میری تیری ملاقات پہلا ہوئے گی ماں ہو رو لگ پئیاں میرے آقا فرما دینے پھر کان قریب کرنا تے ماں فاطمہ نے کان قریب کیتا تے میرے آقا فرما دینے فاطمہ اللہ نے جبریل دے ذریعے دس دیتا ہے اللہ نے میرے حسن و حسین نو جنت دا شہزادہ تے میری بیٹی فاطمہ نو جنت دیا عورتاں دی سردار بنا چھڑے آئے ماں عائشہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے اس تو بعد نا حضرت ابی بکر آئے انہاں دے ہاتھ اندر مسواک سی نبی پاک علیہ السلام بار بار مسواک وال ویکھ رہے نے تے نبی پاک علیہ السلام ماں فرما دیا میرے دل وچ گل آئی کہ نبی پاک مسواک کرنا چاہتے نے میں اپنے پیغمبر نو مسواک پکڑائی پر میرے پیغمبر دے ذوف دی وجہ تو مسواک چبائی نہ گئی ماں فرما دیا نے میں مسواک پکڑی اپنے منہ اندر ڈال کے چبائی تے اپنے پیغمبر نو دیتی میرے پیغمبر نے انجی اپنے منہ اندر پا لئی ماں عائشہ فرما دیا نے اللہ دا میرے تے کرم ہویا کہ اللہ نے دنیا تو جاندیاں میرا لعاب تے نبی پاک دا لعاب بھی کٹھیا کر دیتا ہے اس تو بعد اللہ اکبر اللہ توجہ رکھنا ذرا میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد
محمد صلی اللہ علیہ وسلم ماں فرما دیاں نے اللہ دے محبوب پیغمبر دے کول ایک لکڑی دا پیالہ پیا ہے اللہ اکبر اللہ توجہ رکھنا ذرا تے نبی پاک علیہ السلام بار انہیں اندر پانی ہے نبی پاک علیہ السلام بار بار انہیں اندر جا ہاتھ بگوندے پہنے اور بگو کر کے نبی پاک اپنے چہرے تے مال دے پہنے اور زبان چو پڑھ دینے لا الہ الا اللہ کدی صحیح البخاری وچ لکھے ہے اللہم بالرفیق الاعلی کدی پڑھ دینے اللہم الرفیق الاعلی صحیح البخاری وچ لکھے ہے ماں فرما دیاں نے بین حاکنتی و بین زاکنتی بین سخری و بین نہری و دفنتی بیوتی اللہ دے پیغمبر دا سر میں اپنے سینے نہ لگا لیا یعنی ٹیک لگا لی نبی پاک دی اپنے نال تے ماں فرما دیا نے نبی پاک دی زبان چو جو نکل دا پیا میں سن دی پئیاں کائنات دے لوگو اللہ دی قسم 12 ربیع الاول دا دن خوشی دا دن نہیں خوشی دا دن نہیں غم دا دن ہے اے دیکھو تے سی کی باندھا پہ ہے ویرو اختلاف اپنی جگہ تے جتنے تسی میرے ویر آکے بیٹھے ہو اے ویکھنا ہن صحابہ تے غم کی میں ٹوٹے آئے اللہ اکبر اللہ ماں فرما دیا نے میرے نبی نے جب اپنا ہاتھ آسمان وال بلند کیتا تے نبی پاک فرما دینے الصلاۃ وما ملکت ایمانکم الصلاۃ وما ملکت ایمانکم اللہ اکبر 3 دفعہ نبی پاک نے جملہ پڑھیا پھر ماں فرما دیا نے پھر اچانک نبی پاک دا ہاتھ زمین والا آن لگ پیا نبی پاک دا بوجھ میں اپنے سینے تے جناب پر محسوس کرن لگ پئی اللہ اکبر میں محسوس ہویا نبی پاک دیاں آوازاں بند ہو گئیاں نے میں اللہ دے نبی نو جناب لٹایا تے میں نبی پاک دے چہرے تے غور نہ نظر ماری فرما دیاں نے میں جدو غور نہ نظر ماری تے مینوں یقین ہو گیا مدینہ ویران ہو گیا ہے مینوں یقین ہو گیا آج بلال دا کا دنیا تو چلا گیا ہے مینوں یقین ہو گیا یتیمہ دا کا دنیا تو چلا گیا ہے اللہ اکبر اللہ ماں فرما دیا نے میں جلدی نل گئیاں مجنبی دے دروازے دے اندر تے جا کے آواز ماریے اوے نبی پاک دے صحابیوں اللہ دے پیغمبر جدائیاں دے گئے نے نبی پاک دنیا تو گوش کر گئے نے اللہ اکبر اللہ دن کیڑائے 12 ربیع الاول دا دن ہے میرے پیغمبر دے صحابہ دیاں اکھاں چو آنسو آ رہے نے اکھاں چو غم دے آنسو نکل پے سیدنا ابو بکر صدیق مدینے و بار گئے نے پیغام پہنچی آئے ابو بکر کتھے ہو فرمایا میں تے بار کم واسی آیا ہاں فرمایا مدینے جاؤ نا نبی پاک دنیا تو چلے گئے اللہ دے پیغمبر اسد کر گئے نے ابو بکر صدیق جلدی نہ لائے نے ماں جی عائشہ دے خجرے دے اندر میرے پیغمبر تے چدر ڈالی گئی ہے چدر نو ہٹایا ہے فابا کا ابو بکر دیاں کھانچوں آنسو آ گئے ویر جی میں تا نہیں خوشیاں مناندا ابو بکر روندے نظر آ رہے نے صحابہ دیاں کھانچوں آنسو نظر آ رہے نے سیدنا حضرت ابو بکر صدیق مسجد اندر گئے نے صحابہ پہلے ہی روندے پیسان کہ ابو بکر نو ویکھیا تے ٹائی نکل گئیاں ابو بکر واقعی نبی پاک چلے گئے نے دنیا تو فرمایا جی حضرت عمر نے تلوار کڑ لئیے فرماتے نے نہیں میرا سونا دنیا تو نہیں جا سکدا مینوں جدائی نہیں دے سکدا حضرت ابو بکر فرماتے نے عمر جی بیٹھ جاؤ نا عمر نہیں بیٹھے حضرت ابو بکر مصلی تے جناب منبر تے آ گئے آ کے ایت پڑھی ہے ما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افا اما تاؤ قتلن قلبتم تے نال آکھیا من کان منکم یعبد محمدن فرمایا صحابیو جیڑا بندہ اللہ دے محبوب ساڈے محبوب سن معبود نہیں سن معبود زندہ رہندا اے محبوب دنیا تو ٹر گئے نے اللہ اکبر حضرت عمر فرماتے نے
ہے پہلے میں یقین نہیں آیا کہ جدو قرآن دی ایت پڑھیے نا ابو بکر صدیق نے کہ مجھے لگے آئے جی میں پیرا تھلو زمین ہی نکل گئی ہے میں یقین ہو گیا کہ اللہ دے پیغمبر زندہ نہیں رہے اللہ اکبر اللہ کائنات دے لوگوں غم کاندائے میرے پیغمبر دی جدائی دا رونا کاندائے 12 ربیع الاول دے دن دا تھوڑا جاگے چلیے ذرا صحابہ دی گل بات اندر کرانگے میرے پیغمبر دائے ایک دیہاتی بندہ ہے جنہ نبی پاک نال بڑا پیار ہے اجھے انہیں کلمہ نہیں پڑھیا نبی پاک کو لا کے بیٹھیا کردہ ہوندے تک گل پہنچیے اللہ دے پیغمبر دنیا تو چلے گئے اٹھ کے کھڑا ہو گیا ہے کہندہ اللہ میں نو کنا تو بولا کر دے اکھاں تو انیاں کر دے اور کملیا کیوں کہنا ہے کہندہ نا اکھاں نبی پاک نو تک دارے آواں اکھان نبی پاک ہی نہیں رہتے اکھان دا کی کرنا ہے انہا کرنا نبی پاک دیا گلہ سن دارے آواں کائنات دے لوگوں غم کاندائے میرے پیغمبر دی جدائی دائے اللہ اکبر اللہ تھوڑا جا کے چلیے ذرا اللہ ایک دو گلہ ذکر کر لئیے میرے پیغمبر دے غسل دا مسئلہ آ گیا اللہ اکبر کون ہے جو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو غسل دے گا اللہ اکبر اللہ ویسے عام میت دے کپڑے اتارے جاندے نے نبی پاک نو غسل کی میں دیتا جائے گا حضرت علی ابو بکر صدیق کو لائے آکے آندے نے دستوں کی میں دینا ہے غسل نبی پاک نو فرمایا مینوں ہی نہیں پتا صحابہ وچ اعلان کر دیتا گیا ہے کوئی صحابی جن نے نبی پاک دی زندگی دے اندر نبی پاک کو مسئلہ پوچھیا گیا ہوئے کہ نبی نو غسل کی میں دیتا جاندہ ہے عائشہ فرماندیاں نے کوئی صحابی نہیں بولیا پھر اچانک جن صحابہ سن صحیح البخاری وچ لکھے ہے سارے تے اونگ آ گئی ہے تے آواز آئی ہے اوے پیغمبر دے یارو نبی دے کپڑے نہ اتاریا جے اللہ دے پیغمبر دے جسم دے کپڑے نہیں اتارنے ویسے غسل دے دیتا گیا ہے اللہ اکبر اللہ پھر جناب حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ کائنات دے لوگوں اللہ کرے تسی بخاری پڑھو اللہ کرے تسی نبی پاک دی آخری گلہ پڑھو آخری صحابہ دے دن ویکھو کہ میں غم بسیا نبی پاک دے صحابہ تے حضرت علی المرتضی حضرت ابن عباس دے دو بیٹے نے انہاں نو منتخب کیتا گیا غسل واسطے کہ حضرت علی المرتضی نے پانی گرم کیتا ہے وچ بیری دے پتھر ملا لینے نیم گرم پانی دے نال نبی پاک نو غسل دیتا گیا یہ غسل دے رہنے یہ حضرت علی نالے روندے نے نالے زبان جو کہندے نے لولا امرتنا بالصبری ونہیتنا عن الجزی سونیا تیرے جان دا غم نائے اگر تسی صبر دا حکم نہ کر دے علی رو رو کے کملا ہو جاندا علی کو برداشت نہیں ہوندا پیا لیکن تسی صبر دا حکم دے دیتا ہے اللہ دے پیغمبر تاری گل مننی بھی ضروری ہے غم کاندا ہے میرے پیغمبر دی جدائی دے اللہ اکبر پھر جنازے دا مسئلہ آ گیا کون ہے جو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا جنازہ پڑھائے کسی اندر جرت ہی کوئی نہیں کون آئے گا پھر مسئلہ پاس ہویا 10 صحابہ آئی جاؤ نبی پاک تے درود پڑھ دے جاؤ پہلے مہاجرہ نے پڑھیا پھر انصار نے پڑھیا پھر عورتہ نے درود پڑھیا پھر بچیاں نے درود نبی پاک علیہ السلام تے پڑھیا اللہ اکبر پھر تدوین دا وقت آ گیا ہے میرے پیغمبر نے جتھے وفات پائی ہے نا اوتھی دفن کیتا جا رہا ہے کہ میرے پیغمبر دے صحابہ نے میرے پیغمبر دا سونا پکیدہ پھول رنگا جسم چکے ہے تے مٹی دے وچ دبا رہنے اتو مٹیاں پا رہنے ایک صحابی بولیا انہیں آکھے یار انج لگ دے جی میں نبی پاک دے پیرا والا بند کھولنا یاد نہیں رہا حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالیٰ عنہ انہیں آکھے انج کرو تسی آپ ہی چیک کر لونا مٹی ہٹائی گئی وچ چلے گئے حضرت
حضرت مغیرہ بن شعبہ آخری باندھ کھولیا تے نبی پاک دے پیرن چوم لگ پے تے نال کہندے نے صحابیو یاد رکھیا جے میں وہ آخری بندہ ماں جن نے نبی پاک دا جسم آخری وری چومے آئے ویکھ نبی پاک دے صحابہ تے نال روندے نے نال غم دا اظہار پہ کر دینے اللہ اکبر اللہ اس تو بعد مٹی پا دیتی گئی ہے اللہ دی قسمیں جتنے تسے میرے ویر آ کے بیٹھے ہو میں تو کوئی ایسی گل نہیں کرنا چاہتا تہاڈا دل نہیں دکھانا چاہتا دیکھ کتنا خم آ گیا ہے حضرت فاطمہ الزہرا انجائیاں نے میرے بلال دے کول یا کے کہندیاں نے بلال مینوں دسو تسی تے نبی پاک نو ایک گنڈا چبنا برداشت نہیں سو کر دے اج منا من مٹی دے تھلے دب کے آ گئے ہو اللہ دے پیغمبر نو آج مٹی دے وچ نپ کے آ گئے ہو کتنا خم فاطمہ نو پہنچے ہے پیر جی میں کنے خوشیاں مناواں مینوں فاطمہ روندی نظر آ رہی ہے تے فاطمہ زبان چوکی فرماندیاں نے صبت علیہ مصائب لونہا آج اینا غامے آواز کھولو یار آج اینا خامے نبی پاک دا میرے بابا دے جان دا اینا خامے اگر اینا خمانو دینا تے وانڈ لیتا جائے تے دنوی کالے ہو جان اللہ اکبر اللہ کائنات دے لوگوں بندیاں دی گل کی کراں صحابہ دی گل کی کراں میں خود صحیح البخاری وچ پڑھ کے آیا ہاں میرے پیغمبر دی ایک قصبہ نامی اٹھنی ہے جندے تے نبی پاک سفر کریا کر دے سان کہ اللہ دے پیغمبر دنیا تو چلے گئے جدائی دا اینا غم کیتا مدینے میں چکر لگا رہی ہے لوگ پٹھے باندے نے پٹھے نہیں کھاندی لوگ پانی پلاندے نے پانی نہیں پیندی صحابہ کہندے نے کچھ دنہ تو بعد مر گئی ہے غم کاندا ہے میرے پیغمبر دی جدائی دا میرے پیغمبر دے جان دے دن دا غم اٹھنی نے کیتا اللہ اکبر اللہ کائنات دے لوگوں حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے کائنات دے لوگوں 2 دن میں کدی نہیں پل سکدا ایک دن ہوئے کہ جدو نبی پاک مدینے میں چاہ گئے سانو خوشیاں چڑھ گئیاں ایک دن ہوئے جدو نبی پاک دنیا تو چلے گئے اس دن دا غم میں کدی نہیں پل سکدا اللہ اکبر اللہ سیدنا بلال مدینہ چھڑ کے جا رہے نے اوے بلال کدھر جا رہے ہیں جدو نبی پاک نہیں رہتے میں کی رہ کے کرنا ہے حضرت بلال چلے گئے تے کافی سالہ تو بعد آئے نے حضرت حسن حسین کہنے لگے بلال جی آج اذان سنا ہونا جنہی میرے باپے دے دور میں اذان پڑھیا کر دے سو حضرت بلال فرماندے نے نہیں میرے کو نہیں سکت نہیں رہ گئی اینی طاقت نہیں میں اذان پڑھ کے سناواں نہیں بلال جی پڑھ دیو نا اذان پڑھ دیو حضرت بلال کھڑے ہو گئے عورتاں کٹھیاں ہو گئیاں بندے کٹھے ہو گئے آج جو اذان کہنی ہے جڑی نبی پاک دے دور میں آواز آیا کر دی سی حضرت بلال اذان کہن لگ پے اللہ اکبر اشہد انا محمد کہ بلال غش کھا کے ڈگ پے فرماندے نے ان طاقتہ نہیں رہ گئیاں نبی پاک دے جان تو بعد آوازہ نہیں رہ گئیاں غم گاندہ ہے میرے پیغمبر دی جدائی دا اللہ اکبر اللہ کائنات دے لوگوں یہ اللہ دا قانون ہے یہ اللہ میرا بنایا قانون کوئی نہیں یہ تہاڈا بنایا قانون کوئی نہیں یہ اللہ دا قانون ہے جیڑا بھی دنیا تے آیا ہے انہیں جانا ہے اللہ دا قرآن بیان کر دے فرمایا کل من علیہا فان ویبقا وجہ ربک ذوالجلال والاکرام تے ضرورت کس بات دیئے اگر کرنا چاہتے ہو میرے پیارے بھائیو میں تے پیغام دیاں گا اگر خوشی کرنی ہے اگر کچھ کرنا چاہتے ہو تے راج کے کملی والے تے درود پڑھیا کرو صبح بھی درود پڑھو شام بھی درود پڑھو اے نیکیاں کرو اگر خوشی منانی ہے او کم کرو ویکھو نا جدو بھی کوئی بندہ دنیا تے آندا ہے
یا دنیا تو جاندہ ہے تے ان دی خوشی یا غم دے اندر او کم کیتے جاندے نے جڑے انہوں پسند ہوندے نے. اگر کوئی آرمی دا بندہ یا کوئی فوج دا بندہ دنیا تو جاندہ ہے تے لوگ ترانے سندے نے, پاکستان دیاں یاداں تازہ کردے نے. اگر کوئی رائٹر دنیا تو جاندہ ہے ان دیاں کتاباں لکھیاں لوگ فروخت کردے نے, لوگ کہندے نے جی فلانی کتاب لکھی, اے فلانا بڑا کم کردہ سی, اے شوق رکھدا سی. ویرو ہاتھ بن کے گزارش کرانگا, اے جو کچھ ہو رہا ہے نبی پاک پسند نہیں سن کر دے. نبی پاک تے نماز پڑھنا پسند کر دے سن, نبی پاک تے چیڑی دے چہرے تے داڑھی رکھنا پسند کر دے سن. نبی پاک علیہ السلام تے درود پڑھو اور نیکیاں کرو, پھر پتہ چلے گا امت مسلمہ کو کتنی خوشی ہے محمد رسول اللہ کی صلی اللہ علیہ وسلم. اللہ کی دعا ہے اللہ جتھے محبوب لیٹے نے اللہ کروڑا رحمتہ نازل فرمائے, لکھاں درود نبی پاک تے جنہ ساڑھے تک دین پہنچایا. اللہ کی دعا ہے میں جو کچھ بیان کیتا اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے.